اگے انشاءاللہ خربوزے والی سائیڈ تے کہ خربوزے۔ 350 دا پے رہیا جی۔ انار دی صورتحال دئیے کہ انار کی ریٹ جا رہا ہے۔ سلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ تے ماشاءاللہ اس ٹائم جیہڑا نا اسی فروٹ منڈی آ گئے، لاہور بادامی باغ والی فروٹ منڈی، ٹھیک ہے نا۔ تے انشاءاللہ ایہدے دیگر چیزاں the rate پچھاں گے، کیونکہ ہر چیز دا ہن جیہڑا ریٹ ہے نا، ریٹ اج کل تہانوں پتہ ہے کہ بہت زیادہ تیز ہوئے ہوئے نیں۔ تے انشاءاللہ کوشش کراں گے کہ ریٹ پچھاں گے، ہر چیز the rate پچھاں گے، تہانوں بولی سناواں گے۔ لیکن ایہہ جیہڑی ہوندی نا بولی، ایہہ بولی ہوندی ہے، چھوٹے کارٹن ہوندے نیں، 10 کلو مثال اوہدا وزن ہوندا، 8 کلو، 9 کلو وزن ہوندا ہے، اوہدی بولی ہوندی۔ لیکن اس ٹائم جیہڑا جاپانی پھل ہے نا، جاپانی پھل 1100، 1200، 1150، ایدوں تھلے جیہڑا نا جاپانی پھل the rate نہیں ہے۔ جاپانی پھل مہنگا ہو گیا ہے۔ دوسرے چیزاں وی جیہڑیاں نا تقریباً اوہ وی مہنگیاں نیں، اوہ سستیاں کوئی نہیں ہن کہ کوئی چیز سستی ہووے۔ تے ماشاءاللہ، کیا بات ہے، کیوی دی ویکھو پیکنگ کس طریقے کیتی ہے۔ لالا، ایہہ کنے دا اک ڈبہ پے جاندا؟ ایہہ جی ٹوکری 4000 دی۔ نہیں، نہیں، ایہہ تاں پوری ٹوکری نا، ایہدے وچ۔ ڈبہ 350 دا پے رہیا جی۔ اچھا، 350 دا اک ڈبہ پے رہیا ہے۔ لیکن ایہدے وچ تاں 12 ڈبے ہن نا، اک، دو، تن، چار، چار دونی 12 جیہڑے نے، 12 ڈبے ہن۔ ٹھیک ہے نا؟ پیکنگ بڑی کمال دی ہوئی ہے۔ اچھا جی، پہلے تاں اسی تہانوں صورتحال دتی نا اس چیز دی کہ جیہڑا نا سیب، کہ سیب کس حساب کتاب تے جا رہیا ہے، لیکن ہن تہانوں انار دی صورتحال دئیے کہ انار کی ریٹ جا رہا ہے۔ السلام علیکم سر، میں کہیا سر، انار کی ریٹ ہے؟ 8500 روپیہ۔ 8500۔ ایندا وزن کنا ہوئے گا؟ وزن 12-13 کلو ہے۔ میرے خیال نال سر 10 کلو ہو جاوے تے بڑی گل ہے۔ 13 کلو ہے۔ 13 کلو وزن ہے۔ وڈی ٹوکری ہے۔ ہیں؟ چلو ٹھیک ہے، اچھی گل ہے۔ اگر ایہہ 8500 دا ہے تے کی ریٹ پے جاندا؟ ایہہ تقریباً 600، 650۔ 600، 650 روپے۔ ٹھیک ہو۔ ایہہ دوسرا جیہڑا ہیگا نا، سٹور دا ہے؟ تازہ آ رہیا ایران توں۔ اچھا، ایران دا ہے، ٹھیک ہو گیا جی، سوری، ایران دا ہیگا۔ کیونکہ میں وی ایہہ کنفیوژن وچ ہو گیا سی کہ بارڈر تاں بند ہے، افغانستان تاں آ نہیں رہیا، لیکن بھائی ہوراں نے چلو ساڈی اوہ گل جیہڑا نا دور کر دتی۔ اوہ کہندے نیں ایران توں اس ٹائم آ رہیا۔ ٹھیک ہو گیا سر، مہربانی۔ اگے تہانوں انگور دکھائیے کہ انگور دا کی حساب کتاب ہے، انگور کنے کنے دا اس ٹائم وک رہیا ہے۔ چھ، پنج، پنج۔ کی بولدے پئے او؟ 5، 42، 42، 43، 44۔ چار۔ چار۔ اوہ 51 توں بولدا پیا نا تیرے۔ 6000۔ چار ادھر۔ جی، 4000 دی وکی ٹوکری۔ کنا وزن ہوئے گا لالا؟ ہے کوئی وزن دی معلومات ہے؟ کنا وزن ہے؟ 10 کلو توں زیادہ ہے؟ اچھا، ایہہ گولا آ گیا، ٹھیک ہے نا۔ پہلے سندر خانی سی، ایہہ گولا آ گیا۔ چار، چار، 31، 32، 33، 34، تن، 31، تن، آ تن۔ جاپانی پھل دا اسی ریٹ جیہڑا پچھیا ہے نا، اوہ 1200 روپے the rate ہیگا اس ٹائم۔ ٹھیک ہے، انار دا تہانوں پتہ ہے کہ انار ویسے ہی 1000 روپے کلو وکدا پیا۔ انار بہت تیز ہے، جدوں the border بند ہوئے نا، ویسے ہی 1000 روپے کلو تاں منڈی وچ جیہڑا نا ایتھے وکدا پیا۔ اگے پھر چھوٹے بھائی، کنے دی پیٹی ہونی؟ ہیں؟ 7000، 8۔ وزن وی اینا ہی ہونا۔ وزن ایہدا ہونا تقریباً 8-9 کلو۔ 1000 روپے پیندا پیا نا، دانے کوئی 1000 روپے پیندا پیا نا، 1000 روپے۔ ویکھو جی منڈی the rate اس ٹائم جیہڑا نا پے رہیا ہے۔ اگے تہانوں انشاءاللہ بولی سناواں گے، بولی۔ پان پٹا کی حال ہے؟ ٹھیک ہے۔ میں کہیا سر، ایہہ تاں افیم توں وی ودھ گیا۔ انار افیم توں وی مہنگا ہو گیا۔ میں کہندا جی، افیم کی چیز ہوئی، ایہہ تے آئس دے بھا ہو گئے۔ صحیح گل، واقعی صحیح گل۔ کیونکہ بارڈر بند نیں تے فیر جیہڑے آندے پئے نیں تے بھائی کسٹم زیادہ نیں۔ اوہ جیہڑی 6-7 کلو دی پیٹی ہے، اوہ 8-9 ہزار دی پیٹی ہے۔ ایہہ ویکھو، 8500 دا وی۔ لے۔ ایہدے زیادہ زیادہ 7 کلو وزن ہے، 8000 دا ہے، 7 کلو، 8 کلو وزن ہے ایہدا۔ تسیں ایہہ حساب لا لو کہ اینا مہنگا ہیگا، اینا مہنگا اے۔ کیوی اے تے کیوی دا تسیں ریٹ پچھ لو۔ آ پتر، میں اک اپنے لئی رکھیا کیونکہ میں مٹھا کھانا نئیں، ایہہ کھٹا۔ سر، کیوی دا کنے دا کارٹن؟ کیوی بھائی جان 2000 دی اے۔ 2000 دی۔ جیہڑی سخت ہووے، ٹائٹ ہووے، اوہ 2600-2700 دی۔ واہ جی واہ۔ ایہہ تھوڑی جیہی نرم اے، تاں 2000 دی۔ 3، 3.5 کلو وزن ہوندا اے؟ ہاں جی، 3.5۔ 3.5۔ کتھوں ہوندا جی؟ 2.75 کلو وزن، 3.5 کلو۔ اچھا جی بھائی، 2.5 کلو جے تہانوں کسے پچھے، اسیں ہاں۔ اگے انشاءاللہ تہانوں ایہہ ہوندی 8 کلو، 9 کلو، 8 کلو، 9 کلو وزن۔ بولی تہانوں سناندے جائیے کہ بولی سندے جاؤ تے تہانوں پتہ لگدا جائے گا کہ بولی تے کی کچھ ہوندا، ٹھیک اے نا؟ سوئی نشان اے، سوئی۔ 1616، سوئی نشان، معمولی۔ 1616، 15۔ سوئی نشان دا مطلب معمولی نشان جیہڑا نا، ایہنوں اک معمولی نشان۔ 12، 11، 11، 11، 1000، 1000، 1000، 1000، اللہ روزی دے، 1000۔ حالات ویکھو کہ عوام کس طریقے جیہڑا نا ایہہ اتھے ہوئی اے۔ اک 8 کلو۔ ہاں۔ اسلم دی لاؤ تیری۔ 14، 14، 14۔ یوٹیوب۔ ویکھو جی، ایندا 8 کلو وزن ہوندا اے، 14.5 لگی آ۔ تسیں ریٹ لا لو کہ کی ریٹ پے جاندا۔ ایہہ تقریباً جی داغی وی نکلدا، ایندے چ کوئی شک نئیں، کیونکہ لوک بہت کلیم کردے نیں کہ جیہڑا نا ایس ٹائم بٹ کی حال اے؟ ٹھیک اے۔ مہنگا مال جا رہیا اے۔ کدھر مہنگے بازار کھلے؟ تسیں عوام ویکھو کہ عوام کیویں وچاری آئی ہوئی اے، لیکن اس عوام نال کی ہو کی رہی اے اس نال، ٹھیک اے نا؟ ایہہ حالات کیسے ہوئے پئے نیں، سمجھ توں گل باہر اے۔ 1800، 15 جی، 15، 1500۔ لو جی، 8 کلو وزن اے تے 1500 دی گئی اے۔ ایہہ ریٹ کی پے گیا، تسیں حساب لا لو۔ ایہہ 275 نوں پیندا پیا۔ بڑے مہنگے نیں، بہت بازار آ۔ مہربانی سر، بڑی مہربانی۔ اتنا حالات بھیڑا ہوندا اے، ایتھے خریدن لگیاں یقین جانو پتہ لگ جاندا اے کہ چیز کیویں خریدی دی، ٹھیک اے نا، کیہڑے حالات نال ایتھوں لجا کے، اور اوہ وی مہنگا سودا، بہت مہنگا سودا اے اس ٹائم ایہدے چ۔ حقیقت آلی گل اے کہ کوئی سمجھ نئیں آندی کہ غریب آدمی کیویں جا کے اپنا گزارا کردا اے۔ بہت مہنگا سیب۔ نہیں ملے گا ایسا۔ اے برانڈ میرا۔ میں کہیا لالا، کنا وزن ہوئے گا؟ 8-9 کلو وزن اے۔ ماشاءاللہ۔ بڑا مہنگا پیندا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیہڑا وزن ہیگا بھاجی؟ 12 کلو۔ ہاں، حساب نئیں اے نا نکلدا۔ نئیں، 12 کلو ہیگا بھائی۔ اوہ حساب۔ آؤ، تول کے لو۔ 13 کلو۔ ایہہ رات دا ماڈل بند ہویا اے۔ فیر تیری بھین دے 3-4 لکھ بلکہ رشوت دے کے فیر باہر نکلے۔ فیر تسی فیر آؤ۔ جدوں دا بارڈر بند ہو گیا نا، وزن ودھ گیا۔ ایہہ بارڈر دے سرنگ ہیگی، سرنگ وچوں نکل گیا اے۔ 3500، 3000، 2500، 250، 2100، 2150، 2150، 2000، 2500، 2500۔ تیرے تکیے نے۔ 18، 18.5، 19، 19.5، 2، 2، 2000۔ فیر آیا۔ فیر آیا۔ 2، 2، 2000۔ ایہہ سارا جیہڑا نا، ایہہ ایران دا، ٹھیک اے نا؟ بھا مشتاق تاں بھئی اج ایہہ ایران والی سائیڈ توں آ رہیا اے، کیونکہ ادھرلا تاں بند ہویا نا بارڈر ایران۔ بھا مشتاق، کی حال؟ ٹھیک ٹھاک۔ بھا مشتاق، ایہہ کتھوں آ رہیا اے؟ ایہہ افغانستان اے جی، تے ٹوئے ڈبیاں دے وچ رکھیا سی اوہناں نے۔ پتہ نہیں چور رستے او نہیں نہیں، اوہ تاں بند اے نا، اوہ تاں بند اے، اوہ تاں بند اے، چور رستیاں دے آ رہیا اے۔ اچھا، چور رستیاں دے ذریعے آ رہے، ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ تے سر کنے کنے دی پیٹی جیہڑی چنگی اے؟ چنگی پیٹی 5500 روپے دا، دو کت تے 10 کلو وزن ہیگا جی۔ اچھا، اچھا۔ 5500 روپے دا۔ ایہہ ہیگا وی، ایہہ وی 10 کلو ہیگا، 4000 روپے دا چھوٹا اے۔ ایہہ تاں تھوڑا جیہا دانا وی چھوٹا، ویسے وی پھاٹک اے وچ۔ ٹھیک اے نا، پھاٹیا بھاجی، مہینہ ہو گیا بندے دے ہڈیاں رہ گئیاں مہینے بعد۔ صحیح گل، ہور ٹھیک ہو گیا۔ ہاں۔ ایہہ ماشاءاللہ ویکھو نا، ایہہ ایران دا، کیونکہ ایران دا آ رہیا، ایہہ تھوڑا جیہا آیا اے تے کوئی فرق پے گیا ایس ٹائم، ٹھیک اے نا؟ لیکن فیر وی ایہدا پچھاں گے کہ ایہدا ریٹ کی اے ایس ٹائم جیہڑا جا رہیا نا، کنے کنے دی یعنی کہ پیٹی جا رہی اے، ٹھیک اے۔ ایران the rate پچھنے آں کہ ایران دا جیہڑا نا ریٹ کی۔ سر جی، ایہہ کنے دی پیٹی؟ ایہہ 8000 روپے۔ ایہہ 8000 روپے دی پیٹی، تقریباً 10-11 کلو، 10-11 کلو اوہ کہندے نیں کہ اینا وزن ضرور ہو سکدا اے، ایہدوں تھلے نہیں۔ اگے انشاءاللہ خربوزے والی سائیڈ تے کہ خربوزے دا کی حالات شالات چل رہے، ٹھیک اے نا؟ ایس ٹائم خربوزہ کی ریٹ وکدا پیا، کنے کنے دی پیٹی جا رہی، کیونکہ خربوزہ وی تہانوں پتہ اے نواں پھل ہیگا۔ 1200، 1800، چلو نا، 1200، ڈی جے بند کر دے۔ Mummy daddy. ٹھیکا کرنا اے ڈی جے لوانا۔ پوری کر دینگے فیر۔ تے جے پولیس ساڈے گھر آ گئی، ساڈے گھر جی، کیہڑے ڈے جانا؟ آ ماما، مینوں پیسے پاؤن دے 1020 روپے۔ تے کہندا میں کہ 2000 دے ہون دے کیا؟ آ 2200، 200 روپیہ میرا نقصان ہویا۔ اوئے ہوئے۔ 2500، 2500، 2500، 2000، 50، 2100، 2150، 2200۔ بھائی نا 2500 دا اے۔ ہاں جی۔ آ لوو چھانٹا مانٹا اوتھوں۔ ہاں جی، اوہ پئیاں اگے رکھیاں سی۔ سویر دا ادھا کلو دہی کھادا، دو کپ چاہ دے پیتے نیں۔ ہاں جی۔ لسیاں دے کیڑے پے۔ جیہڑا بندہ دہی پی لوے، اوہنوں تاں پسینہ لت پیندا۔ جیہڑا دہی پی لوے، اوہ سستے ویچن لگ پیندا۔ نہیں، سدھی گل تے۔ 2500، 2500، 2000، 50، 2100، 2150، 2200، 2250، اللہ رڑدا 2250۔ کل وی مینوں ایہہ لگیا کہ ہولی بہت بھاری۔ 2500، 2500، 2500، 2000، 50، 2100، 2150، 2200، 2200، 2200۔ اسلم برو، ٹک ٹاکر آ گیا، یوٹیوب تے چینل آ۔ اے مالے، آر کے۔